سینئر لوگوں میں شمار میں ہک اردو استاد دا شعر سناوساں، لیکن میرے اپنے شاعر ہک دوئے نال مصروف ہن۔ چلو، اوہنوں چھوڑ دیو۔ اس مہینے دے حوالے نال ہک شعر آ نا۔ اس توں پہلے میں ممنون ہاں اپنے بھائی سنی فتیانے دا، جنہاں دے راہیں پیر مظہر حسین شاہ دے حکم تے اسی حاضری دتی اور ایڈی وڈی بارگاہ تے ایہہ ساڈے واسطے بڑا اعزاز ہے۔ ہک واری میں نہیں وی پڑھ سکیا تے اوندی معذرت ہے پورے مجمع کولوں۔ میں کی آں؟ اپنی ہستی دا انسان نوں کدن شعور آ۔ میں اس مہینے دے حوالے نال آہندا پیاں۔ اور مزے دی گل ہے کہ جدوں میں آکھیا نا میں کی ہاں، پچھوں ہک میرے بیلی آکھیا، پتہ نہیں توں کی ہے۔ اوہنوں پتہ ہونا چاہیدا ہے کہ میرے کنڈ تے وی کن ہن تے میرے موڈھیاں تے وی اکھیں ہن۔ میں کی ہاں؟ اپنی ہستی دا انسان نوں کدن شعور آ۔ اگ، سورج، چند دی پوجا ہا، اللہ سوچ فکر توں دور آ۔ اگ، سورج، چند دی پوجا ہا، اللہ سوچ فکر توں دور آ۔ ہو یکدم ختم جہالت گئی، ہویا حاضر جدن حضور آ۔ اوئے ہنیرا کیوں نہ قاسم مک جاندا، اوندا مکھ انور جو نور آ۔ ہن نعرہ مارے نے میرے مولا دا، نعرہ حیدری۔ سائیں میرا، اس موضوع تے میں جتنا بولاں، محسن، آکھو تو ہور بولاں۔ وٹو صاحب، تہاڈی ہوں داد نہیں، میں تہاڈی ہوں تے شعر آکھ سکدا۔ ہمیں خبر ہے لٹیروں کے سب ٹھکانوں کی۔ شریک جرم نہ ہوتے تو مخبری کرتے۔ میں او شاعر نہیں ہاں کہ مینوں پتہ ہی نہ لگے کون کی ہوں کریندا پیا۔ ہاں، تھوڑا جیہا جھلی کے ہوں کرنی ہے، کیونکہ ہن اپنیاں گلاں نے۔ انجے نا، شریک جرم نہ ہوتے تو مخبری کرتے۔ ہن تھوڑی جیہی جھلی کے ہوں ہاں کرنی ہے۔ ٹھیک ہے؟ اے اگے بال پڑھدے کھلے ہن، تساں پچھوں کان دے پچھوں انہاں نوں تنی رکھیا۔ انج نہیں کرنا، تھوڑا جیہا انج کرنا ہے کہ کل برداشت وی کرو۔ ہن آ گئی گل نویں شعراں دی۔ کلیار صاحب، ساون ماہ دے کالے بدلے، ساون ماہ دے دھپاں چھاواں پالے بدلے۔ گماں نہ کر کہ مجھے جرأت سوال نہیں، ڈر ہے تجھے لاجواب کر دوں گا۔ رشتے میں تو ہم تجھے تیرے باپ کہتے ہیں۔ ساون ماہ دے کالے بدلے، دھپاں چھاواں، ساون ماہ دے کالے بدلے، دھپاں چھاواں پالے بدلے۔ کلیار صاحب، تیتھوں پھٹ کے ہر شے بدلی، اکھیں نہیں پرنالے بدلے۔ مہربانی، مہربانی۔ مرشد۔ بڑی مہربانی۔